بسم اللہ الرحمن الرحیم۔ ہوں میں خطاب واسطے دعوت دینا مقرر بے مثال خطیب لسانی حضرت مولانا سید طاہر محمود شاہ بخاری صاحب خطاب فرمان حضرت مولانا سید طاہر محمود شاہ صاحب بخاری۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، صدق اللہ العظیم۔ وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے، اور حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ معزز حاضرین، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کر چکے ہاں، اے دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مقام و منصب دا اور آپ دی سیرت دا تذکرہ فرمایا۔ میرے تو پہلے حضرت مولانا ثناء اللہ ضیاء صاحب بڑا ہی جاندار اور بڑا ہی شاندار خطاب فرما چکے نے، اور میرے تو بعد ساڈے ضلع قصور دی معروف شخصیت شیر ربانی حضرت مولانا قاری عنایت اللہ ربانی صاحب جو کہ اسٹیج تے تشریف فرما نے، انشاءاللہ انہاں دا مفصل خطاب ہوئے گا، سن کے جاؤ گے نا؟ سن کے جاؤ گے یا سو کے جاؤ گے؟ اللہ تعالیٰ تو اڈا آنا بیٹھنا سننا عمل کرنا قبول فرمائے۔ یہ دو لفظ نے، ایک ہے صورت، ایک ہے سیرت۔ صورت کہندے نے انسان دے چہرے نو، انسان دی شکل نو، اور سیرت کہندے نے انسان دی زندگی نو۔ میرا عقیدہ اے وے کہ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صورت دے لحاظ نال بھی سب تو آلہ تے سیرت دے لحاظ نال بھی سب تو آلہ نے صبح صبح
جدوں سورج طلوع ہوندا ہے سرخ رنگ دی ٹکی جیڑی سانو نظر آندی ہے او سورج دی صورت ہے. جس ویلے سورج اپنیاں کرنا زمین تے سٹدا ہے او سورج دی سیرت ہے. رات دا ٹائم ہے سفید رنگ دی ٹکی سانو نظر جڑی آندی ہے او چند دی صورت ہے. جس ویلے چند اپنیاں ٹھنڈیاں تے مٹھیاں کرنا زمین تے سٹدا ہے او چند دی سیرت ہے. گلاب دا پھول ہے یا کوئی بھی پھول ہے جس ویلے ٹہنی دے نال ہوندا ہے او جیڑی سانو او دی شکل نظر آندی ہے نا او پھول دی صورت ہے. نک دے قریب کریے تے سانو جڑی خوشبو آندی ہے او پھول دی سیرت ہے. اسی طرح آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقے جاواں آپ دی جڑی تعریف بی بی آمنہ نے کیتی ہے او آقا دی صورت ہے. جڑی آپ دی تعریف دادا عبد المطلب نے کیتی ہے او آقا دی صورت ہے. جڑی آپ دی تعریف حضرت حلیمہ تے شیمہ نے کیتی ہے او آقا دی صورت ہے. جڑی آپ دی تعریف صدقے جاواں چچا ابو طالب نے کیتی ہے او آقا دی صورت ہے. جیڑا آپ نے دنیا تے آ کے مشرکاں نو مواحد بنایا ہے میرے آقا دی سیرت ہے. جیڑا آپ نے بدعتیاں نو سنت دا تابع دار بنایا ہے اے میرے آقا دی سیرت ہے. زانیاں نو محافظ بنایا ہے میرے آقا دی سیرت ہے. چوراں نو نیک بنایا ہے میرے آقا دی سیرت ہے. اور صدقے جاواں جیڑا آپ نے حضرت ابو بکر نو صدیق بنایا ہے میرے آقا دی سیرت ہے. عمر نو فاروق بنایا ہے آقا دی سیرت ہے. عثمان نو ذو الرین بنایا ہے آقا دی سیرت ہے. علی نو حیدر کرار بنایا ہے آقا دی سیرت ہے. ایک ہی وجہ قصور والے ہو میرے مصطفیٰ دی سیرت 1,44,000 صحابہ اندر نظر آئے گی. آقا دی سیرت نو صداقت دی شکل چ دیکھنا ہے ابو بکر صدیق نو دیکھ لے. آقا دی سیرت نو شجاعت دی شکل چ دیکھنا ہے عمر فاروق نو دیکھ لے. آقا دی سیرت نو حیات دی شکل چ دیکھنا ہے عثمان ذو الرین نو دیکھ لے. آقا دی سیرت نو شجاعت دی شکل چ دیکھنا ہے حضرت علی مرتضی نو دیکھ لے. آقا دی سیرت نو استقامت دی شکل چ دیکھنا ہے حبشے دے کالے بلال نو دیکھ لے. آقا دی سیرت نو حافظے دی شکل چ دیکھنا ہے 5374 حدیثاں دے حافظ حضرت ابو ہریرہ نو دیکھ لے. آقا دی سیرت نو صدقے جاواں جلوت دی شکل چ دیکھنا ہے 1,44,000 صحابہ نو دیکھ لے. آقا دی سیرت نو خلوت دی شکل چ دیکھنا ہے اما دی عائشہ صدیقہ نو دیکھ لے. نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ سیرت مصطفیٰ حضرت مولانا سید طاہر محمود شاہ صاحب بہاری. صورت تے سیرت او دی با کمالے جگ وچ ملدی نہیں جس دی مثال. صورت تے سیرت او دی با کمال جگ وچ ملدی نہیں
جس دی مثال کنج کر کے لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا ایتھے میں تیرا پیار ویکھنا چاہنا ایتھے تیرا میں ویکھنا کیڑا کیڑا پیار کردہ ہے کیڑا کیڑا محبت رکھدہ ہے اللہ تعالیٰ تو آڈی محبت قبول فرما لے علم نشرح لوگو سینہ میرے پیر دا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا کہندے کر کے اینو نبی کہندے جیڑی جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اے میرے مصطفیٰ نے جڑے صورت دے بھی آلہ بولو سیرت دے بھی اب بولیا دے کرو جلوت دے بھی آلہ خلوت دے بھی اللہ نے قرآن سنتے جی کردہ جے پیانا لو ذرا قرآن سن لو تے ٹھنڈا پا لو میرے آقا سورت دے بھی اللہ میں سیرت دے بھی اللہ میں صدقے جاما ایسے پارا چوتھا نکل آیا ہے اللہ میں تیرے قرآن تو صدقے جاما میرے اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماتے نے کائنات دے لوگو میں تو آٹے اندر احسان فرما دیتا ہے اللہ جی کا دا احسان فرمایا ہے فرمایا میں تو آٹے ویچ آمینہ دے لال نو بھیج دیتا ہے اجے نہیں سمجھے میں قرآن اور سناوا ایسے پارا تیسرا نکل آیا ہے اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا میرے اللہ فرماندے نے سن ذرا اپنے مصطفیٰ دی عظمت نوٹ کر لے اللہ فرماندے نے ان اللہ استفا آدم و نوحن و آل ابراہیم وآل عمران علی العالمین اللہ فرماندے نے میں کائنات دے اتے حضرت آدم علیہ السلام دا انتخاب فرمایا حضرت نوح علیہ السلام دا انتخاب فرمایا میں دنیا دے اتے حضرت ابراہیم علیہ السلام دی آل اولاد دا انتخاب فرمایا میں اس کائنات دے اتے حضرت عمران دی آل اولاد دا انتخاب فرمایا اور کند کر کے انتخاب فرمایا آزرا سن لیتے آن نال حضرت ابراہیم علیہ السلام دی آل اولاد دا انتخاب کی میں فرمایا روایت بخاری دیئے روایت مسلم دیئے روایت مشکات دیئے الفاظ مصطفیٰ دن الفاظ او دے سنان لگا جدے بارے میں کہنا ہونا وا او دے لباں او دے رب بول دائے ای دے الفاظ سنان لگا ای دے او دے لباں او دے رب بول دائے جدو رب بلاوے بول دائے اور
جدوں رب بلاوے بولدا ہے سونا رحمت دا موتی رولدا ہے سونا رحمت دا موتی رولدا ہے ادھر ویکھ ذرا او دا بھولنا رب دا کلام آیا او دا بھولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا ایدے الفاظ سنان لگا میرے آقا دی عظمت ہے آقا فرماتے ہیں وَأَنْ وَازِلَةَ بْنِ الْأَسْقَاءِ رضی اللہ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان اللہ اصطفى من ولد ابراہیم اسماعیل واصطفى من ولد اسماعیل بنی کنانہ واصطفى من بنی کنانہ قریشا واصطفى من قریش بنی ہاشم واصطفانی من بنی ہاشم آقا فرماندے نے اللہ نے ابراہیم علیہ السلام دی آل اولاد دے وچوں حضرت اسماعیل دا انتخاب فرمایا حضرت اسماعیل دی آل اولاد دے وچوں رب نے صدقے جاواں اے بنو کنانہ خاندان دا انتخاب فرمایا بنو کنانہ دے وچوں رب نے قریش خاندان دا انتخاب فرمایا قریش خاندان دے وچوں رب نے قبیلہ بنو ہاشم دا انتخاب فرمایا ہے تے سارے قبیلہ بنو ہاشم دے وچوں رب نے انتخاب فرمایا تے آمنہ دے لال دا فرمایا صدقے جاواں ہن جڑی میں گل تینوں سنانا چاہنا وا نوٹ ذرا کر لے پتہ لگا میرے مصطفیٰ دے قبیلے دا نام بنو ہاشم تے آقا دے خاندان دا نام قریش تے قریش دا معنی ہوندا ہے عزم دے اندر پختہ میرے آقا بھی عزم دے اندر پختہ آقا دے قبیلے دا نام بنو ہاشم دا معنی مہمان نواز میرے آقا بھی مہمان نواز آقا جڑے شہر وچ پیدا ہوئے نے انہوں مکہ کہا جاندا ہے مکہ نو عربی اندر بکا کہا جاندا ہے اور بکا دا معنی اعتدال پسند میرے آقا بھی اعتدال پسند میرے آقا دے دادے دا نام عبد المطلب دا معنی کعبے دا متولی میرے آقا پوری امت دے متولی آقا دے باپ دا نام عبداللہ ہے عبداللہ دا معنی اللہ دا بندہ میرے آقا بھی اللہ دے بندے آقا دی ماں دا نام آمنہ ہے آمنہ دا معنی امن والی میرے آقا بھی امن والے میرے مصطفیٰ دے ایک بیٹے دا نام ہے اور میاں ویکھ لے آقا دی دائیا دا نام حلیمہ ہے حلیمہ دا معنی حوصلے والی میرے آقا بھی حوصلے والے آقا میرے جڑے پینڈ وچ دودھ پین واسطے چلے گئے او دا نام بنو سعد دا معنی نیک بخت میرے آقا بھی نیک بخت نے آقا دے ایک بیٹے دا نام عبداللہ ہے عبداللہ دا معنی اللہ دا بندہ میرے آقا بھی اللہ دے بندے آقا دے ایک بیٹے دا نام ابراہیم ہے ابراہیم دا معنی قومہ دا باپ میرے آقا بھی قیامت تک دیاں ساریاں قومہ دے روحانی باپ نے آقا دے ایک بیٹے دا نام قاسم ہے قاسم دا معنی تقسیم کرنے والا میرے آقا پوری امت دے درمیان حوض کوثر دا پانی تقسیم کرنے والے آقا دی ایک بیٹی دا نام زینب ہے زینب دا معنی استغفار والی میرے آقا بھی استغفار والے آقا
دی ایک بیٹی دا نام رقیہ ہے، رقیہ دا معنی شان والی، میرے آقا بھی شان والے۔ آقا دی ایک بیٹی دا نام ام کلثوم ہے، ام کلثوم دا معنی اولاد دی پرورش کرنے والی، آقا بھی اپنی اولاد دی پرورش کرنے والے۔ آقا دی ایک بیٹی دا نام فاطمہ ہے، فاطمہ دا معنی دوزخ تو آزاد، میرے آقا اگئی دوزخ تو آزاد۔ ایک بیوی دا نام ریحانہ ہے، ریحانہ دا معنی خوشبو والی، میرے آقا بھی خوشبو والے۔ آقا دی ایک بیوی دا نام جمیلہ ہے، جمیلہ دا معنی خوبصورت، میرے آقا بھی خوبصورت۔ آقا دی ایک بیوی دا نام میمونہ ہے، میمونہ دا معنی سجے پاسے نو ترجیح دینے والی، میرے آقا بھی سجے پاسے نو ترجیح دینے والے۔ آقا دی ایک بیوی دا نام ام حبیب ہے، ام حبیبہ دا معنی پیار والی، میرے آقا بھی پیار والے۔ ایک بیوی دا نام ام سلمہ ہے، ام سلمہ دا معنی سلامتی والی، آقا بھی سلامتی والے۔ ایک بیوی دا نام جویریہ ہے، جویریہ دا معنی گوانڈیاں دا خیال کرنا لی، میرے آقا بھی گوانڈیاں دا خیال کرنا لے۔ دو بیویاں دا نام زینب ہے، زینب دا معنی استغفار والی، میرے آقا بھی استغفار والے۔ ایک بیوی دا نام خدیجہ ہے، خدیجہ دا معنی حاجیاں دی خدمت کرنے والی، میرے آقا بھی امت دی خدمت کرنے والے۔ ایک بیوی دا نام عائشہ ہے، عائشہ دا معنی عظمت دے لحاظ نال زندہ رہن والی، اور قصور والیا پروانیاں اینو ہی تے شان کہندے نے، اینو ہی تے مقام کہندے نے۔ میرے آقا دنیا تو تشریف دے لے گئے نے، پر میرے آقا عظمت دے لحاظ نال قیامت تک زندہ رہن والے۔ تسی بھی سارے بولو تے صحیح، تسی بھی سارے صدقے جاواں۔ قرآن سنتے جی کردہ جے نا، لو ذرا قرآن سن لو، اپنے پیغمبر دی شان سن لو۔ اے سپارہ ستائیاں بڑھن لگا، میرے اللہ فرماتے ہیں، سن ذرا اپنے نبی دی شان۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، واہ یزدانی شہید، اللہ تیری قبر منور بھی فرمائے، معطر بھی فرمائے، مزین بھی فرمائے۔ آج تو 31 سال پہلے قلعہ لچمن سنگھ لاہور دے اندر میرا قائد یزدانی شہید شہادت تو پونا گھنٹہ پہلے اے آیتاں پڑھ گیا، دعائیاں دے گیا۔ کیویں پڑھیاں ذرا سن قرآن۔ اللہ فرماندے میں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَعَذَ اللَّهِ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ علمہ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ ثُمَّ دَنَا فَتَدَلَّىٰ فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه
کبرا اور ترجمہ کر دیا ترجمہ اینا آیتاں دا سننا ذرا میرا پیار ویکھ لے او میرے پیر دی مثال دا دے آیا کوئی نام میں بھی اس مسجد چ خطیب رہا کیوں بھائی یوسف صاحب اللہ تعالیٰ تھوڑا پیار قبول فرما لے او میرے پیر دی مثال دا تے آیا کوئی نام اچھے تیرا پیار ویکھنا ہے ذرا او میرے پیر دی مثال دا تے آیا کوئی نہ کنج کر کے او چان توڑ جو دکھاوے اشاریاں دے وچ او چان توڑ جو دکھاوے اشاریاں دے وچ میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ چان جویں پھب دائے تاریاں دے وچ او چان جویں پھب دائے تاریاں دے وچ تے گل سنن والی ہے ابو جال کہندا دس میری مٹھی وچ کی ابو جال آیا نا میرے نبی دے کول انج کر کے مٹھی بند کیتی ہے تے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم جی تُسی آندے ہو میں اللہ دا نبی ہاں میں تے من دائی نہیں تُسی نبی ہو چلو مانی لینے ہاں پہلے دسو ہاں میری مٹھی وچ کی ہون سن ذرا نبی دی شاہ آقا فرمان دے نے ابو جالا اے دس میں دساں یا اے آپے ہی دس آندہ جی اے دس دن تے بڑی گلے میرے آقا علیہ السلام نے ابو جال دی مٹھی وال اشارہ کی دے تے میاں گل سن والی ہے اے مٹھی ویچ نکے نکے روڑ کینکر پائے نے تے اے روڑ مٹھی ویچ آندے نے لا الہ ایو مٹھی وے چاندے نے تسی مسیتے نہیں آندے اب بولو لا الہ بار والے بھی بولو نا ذرا اب بولو لا الہ الا اللہ محمد الرسول اللہ ابو جال گئندہ دس میری مٹھی وچ کی روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ ابو جال گئندہ دس میری مٹھی وچ کی روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ چان جویں پھب دائے تاریاں دے وچ ہن ایک حدیث سن لو او حدیث سنا کے میں گل مکان لگا ذرا اے میرے آقا دی صورت دا تذکرہ بھی آئے گا آقا دی سیرت دا تذکرہ بھی آئے گا اے جڑی روایت میں پڑھن لگا ہاں اے روایت ترمذی دی ہے اے روایت مشکات دی ہے الفاظ مصطفیٰ دن پیغمبر دا ایک پروانہ ہے اے دا نام ہے حضرت ابو جرئی حضرت ابو جرئی جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ اے اجے مسلمان نہیں ہوئے مدینے وچ پہلے بھی بڑی دفعہ آئے نے پر صدقے جاواں چونکہ مدینے تو باہر کسے پنڈ وچ رہندے نے ایک حضرت جابر او نے جنہ میرے آقا دی جنگ خندق وچ روٹی پکائی ہے
او جابر بن عبداللہ نے او مدینے وچ رہندے نے اے جابر بن سلیم نے اے مدینے چو باہر کسے پنڈ وچ رہندے نے اے جڑے جابر نے رضی اللہ تعالیٰ عنہ اے مدینے وچ جاؤندے نے آندے نے اتعید المدینہ دا میں مدینے وچ اونا وا کتھے مدینے وچ اونا وا کیڑا مدینہ جیڑا بندہ مدینے چ فوت ہو جاندہ ہے قیامت دے دن میرے آقا ہوتیاں سفارشاں کر دیں گے تے میں نو یاد آئے یزدانی شہید اللہ تیری قبر منور فرمائے ربانی صاحب یزدانی صاحب نے پتا کیویں آکھنا او مدینے تو میں صدقے جاؤں او مدینے تو میں صدقے جاؤں مدینہ جان جند میری او ہجرت گاہ محمد دی او دفنانا محمد دا او دفنانا محمد دا تو پروانہ پیران دا میں پروانہ محمد دا تو دیوانہ فقیران دا میں دیوانہ محمد دا صدقے جاواں میرے آقا فرماندے نے گل نوٹ کرن والی ہے اے پیغمبر دا پروانہ ہے آندے نے میں مدینے ج آیا تے تردا میں اس بازار وچ پہ جانا وا جڑے بازار وچ میرے آقا نے اپنی مسجد بنائی ہے او بازار اندر جدو میں پہ جانا وا تے میں تردا آیا تے میاں چلدا آ رہا وا تردا آ رہا وا تے چل دیاں ایک دروازہ ہوندا ہے چھوٹا جہا گیٹ ہوندا ہے تے گیٹ کھلیا ہویا ہے میں اندر نگاہ پانا وا تے سامنے میں کی وینا او جگہ مسجد آدمیاں نال پری ہے سامنے ممبر دے ایک آدمی بیٹھا ہے جیڑا چند نالوں بھی سونا ہے میں جیڑا کام آیا سا بھول جانا وا اوتھے کھلو گے ویکھی جانا وا تے میاں ویکھ کے میں ایک آدمی نو پوچھنا وا من ہازا اے بندہ کیڑا ہے اور جیڑا بول دائے تے سناٹا چھا جاندہ ہے چپ کر کے بیندہ ہے جی کر دے چپ کر کے بیٹھا روے تے ویندے رہیے کیڑا آدمی ہے او دسن والا دس دائے ذرا تھے تیرا بھی پیار ویکھنا چاہنا دسن والا دس دے پوچھن والیا اے پوچھنا کہ آ کیڑا بندہ ہے ہاں سامنے جڑا نمبر تے بیٹھا ہے کون ہے دسن والا دس دائے ہزار رسول اللہ اے اللہ دے رسول نے بولو اللہ دے پتہ لگا جیڑا رسول ہندہ ہے او ہندہ ہی سونا ہے بولو رسول ہندہ ہی سونا ہے اے میاں جس ویلے گل سندہ ہے تے مسجد دے گیٹ ویچی جتی اتار دیندہ ہے آج تردہ آ رہا ہے صحابہ نو کراس کردہ آ رہا ہے تردیاں اے آکے بیندہ بھی ہے تے پیغمبر دے قدمہ ویچے آج کوئی بیندہ ہے اپنے باپ دے قدمہ ویچ کوئی بندہ اپنی ماں دے قدمہ ویچ کوئی بندہ اپنے استاد دے قدمہ ویچ کوئی بندہ کسے خطیب دے قدمہ ویچ واہ نبی دے صحابیو تو آڈی عظمتوں بھی قربان جاواں تُسی بندے بھی ساجے تے پیغمبر دے قدمہ دے ویچ صدقے جاواں آگے بہ جاندے نے جدوں بہ گئے تے ویندے نے لوگ مسئلے پوچھی جا رہے نے آقا جواب دے کے دسی جا رہے نے جس ویلے موقع مل دائے تے میں پوچھنا وا
انتا رسول اللہ، اور سونے چہرے والیا کیا تسی اللہ دے رسول جے؟ آقا فرماندے نے ہاں ہاں میں اللہ دا رسول ہاں۔ تے آندے نے میں تواڈیاں گلاں سن گے، تواڈا چہرہ ویکھ گے اتنا متاثر ہویا، سونیا مینوں وی کلمہ پڑھا دیو تے مرید بنا دیو۔ آقا میرے پڑھاندے نے لا الہ، سارے بولو ذرا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ایک کلمہ پڑھ کے مسلمان بن جاندے نے۔ ایک گھنٹہ گزریا، 2 گھنٹے گزرے، صحابی نے کر واپس بھی تے جانے، اے جان لگے نے تے آندے نے سونیا نبیہ میں واپس جان لگا واں، اے میرے محبوبہ مینوں کوئی 2-4 نصیحتاں کر دیو، او دیتے میں عمل کردہ رواں، رب مینوں جنت دا داخلہ عطا کر دے وے۔ اے 2-4 نصیحتاں تانوں دسنا چاہنا، اے دیتے عمل کرو گے نا؟ سارے بولو عمل کرو گے؟ آویک لے نصیحتاں سن لے تے میں گل مکان لگا۔ میرے آقا فرماندے نے 2-4 نصیحتاں لینا چاہنا ہے اور جنت جانا چاہنا ہے؟ جی سونیا جنت جانا چاہنا، 2-4 نصیحتاں دس دے ہو۔ پہلی نصیحت میرے آقا فرماندے نے اے جابر لا تسبن احدا، اے میرے جابر جو ہو گیا سو ہو گیا، آج تو بعد میرے نال وعدہ کر لے، آج دے بعد کسے نو گالی نہیں دیویں گا، آج دے بعد کسے نو تسی بھی مسیتے بہ کے وعدہ کر لو، رب نال وعدہ کر لو، آج دے بعد گالی دینی، آج دے بعد گالی نہیں دینی۔ میرے آقا فرماندے نے گالی نہ کڈی، سونیا گالی نہ دیواں گا جنت لبے گی۔ آقا فرماندے نے گالی تو نہ دین دیاں، ضمانتاں مینوں دے دے تے میرے کولوں جنت دیاں ضمانتاں تو لے لے۔ سونیا دوسری کیڑی نصیحت ہے؟ آقا فرماندے نے وَلَا تُسْبِلِ الْإِزَارِ، اے میرے جابر پروانیاں آج دے بعد اپنی چادر نو، اپنی شلوار نو، اپنی پینٹ نو گٹیاں تو نیویاں نہیں کرنا۔ سونیا تیسری کیڑی نصیحت ہے؟ آخری نصیحت ہے۔ میرے آقا فرماندے نے وَلَا تَحْقِرَنَّ مِنَ الْمَعْرُوفِ شَيْئًا، آقا فرماندے نے میرے جابر وڈیاں وڈیاں نیکیاں تے بندہ کردہ ہی رہندہ ہے، اے جابر ذرا گل سن لے، چھوٹیاں چھوٹیاں نیکیاں اگر کرن دا موقع مل جائے او بھی نیکی کرنی ہے، چھوٹی سمجھ کے چھڑنی نہیں بلکہ او دیتے بھی عمل کر دیاں رہنا ہے۔ آویک لینا ذرا تسی کہنا ہے جناب چھوٹیاں چھوٹیاں نیکیاں کیڑیاں ہوندیاں نے، آویکی ذرا تیان نال نوٹ کر لے۔ میرے آقا فرماندے نے چھوٹی جی نیکی، توجہ ذرا میرے وال، آقا فرماندے نے صدقے جاواں روایت ترمذی دی ہے، میرے آقا فرماندے نے جیڑا بندہ صبح دی نماز دے بعد ایک دفعہ پڑھ دے، صبح دی نماز دے بعد بولو تے صحیح کنی دفعہ پڑھ دے؟ ایک دفعہ پڑھ دے، چھوٹی جی نیکی توجہ ذرا کریں، جیڑا بندہ ایک دفعہ پڑھ دے صبح دی نماز دے بعد کی پڑھ دے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسول اللہ۔ جیڑا بندہ صبح دی نماز دے بعد ایک دفعہ پڑھ لیندہ ہے، میرے آقا فرماندے نے
اے آدمی دا کام روزانہ پڑھنا ہے تے قیامت دا دن ہوئے گا. ادھر ذرا میرے وال تک لے ذرا. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا لآخذن بیدہی، جس دن ماں چھڑ جائے گی، باپ چھڑ جائے گا، بہن چھڑ جائے گی، پرا چھڑ جائے گا، دوست یار بیلی چھڑ جان گے، سارے چھڑ جان گے. آقا فرماندے نے لآخذن بیدہی، میں اس پڑھنے والے دا ہاتھ پکڑ لواں گا، چھڑاں گا نہیں. سونیا پھر کدوں چھڑو گے؟ آقا فرماندے نے انہوں میں نال نال لئی پھراں گا، جدھر جاواں گا ہاتھ پڑھ کے نال لئی جاواں گا. سونیا پھر کدوں چھڑو گے؟ آقا فرماندے نے حتی ادخلہ الجنہ. آقا فرماندے نے ادوں چھڑاں گا جدو انہوں میں نال لے کے جنت دے اندر داخل ہو جاواں گا. ہون میرے نال وعدہ کرو اے پڑھو گے کہ نہیں؟ اب بولیا تے کرو پڑھو گے کہ نہیں؟ ایک اور آخری حدیث سن لے چھوٹی جی نے کی. میرے آقا فرماندے روایت بخاری مسلم دی ہے، اور جڑا بندہ صبح شام ایک دن دے اندر 12 سنتاں پڑھ دے. کنیاں سنتاں؟ 2 سنتاں فجر دیاں، 6 سنتاں ظہر دیاں، 2 سنتاں مغرب دیاں تے 2 سنتاں عشاء دیاں. جڑا بندہ اے سنتاں 12 روزانہ پڑھدا رہندا ہے، آخری 2 سنتاں پڑھ کے سلام پھیرن لگدا ہے، اتوں آواز آؤندیاں نے بن اللہ لہو بیتن فی الجنہ. آقا فرماندے نے او پروانیاں سنتاں پڑھدا رہنا، میاں تو آخری 12ویں سنت پڑھ کے سلام بعد وچ پھیریں گا، میں تیرے واسطے جنت دے اندر محل پہلے ہی بنا دیواں گا. اینو آندے ہی نبی اے ہے صورت، اے ہے سیرت، او ایسا نبی جڑا امت نو وظیفے دس دے، جڑا امت نال پیار کر دے، جڑا امت دا خیال رکھ دے. ایک ہو جائے نبی دے قربان جانتے جی کر دے کہ نہیں؟ ہاتھ چوک کے جواب دیو دو میں. اور جدہ پیغمبر تو قربان جانو جی کر دے، اور بولو او پیغمبر تو تن من دن قربان کرن تے جی کر دے کہ نہیں؟ تے پھر میں کیوں نہ کہہ دیا او تنوار دیواں تے منوار دیواں. اے آخر دے بعد انہیں گل مکا دیتی ہے او تنوار دیواں تے منوار دیواں. مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں. او ایسے نبی تو وطنوار دیواں، او ایسے نبی تو وطنوار دیواں. مدینے دے پھول تو چمنوار دیواں، او مدینے دے پھول تو چمنوار دیواں. او تنوار دیواں تے منوار دیواں. او چاننو بھی کر کے دکھنوار دیواں. میں اولاد پینا پائیوار دیواں، میں اولاد پینا پائیوار دیواں. سنے بیویاں باپ بھائیوار دیواں. تے سردار جگ تو او سردار جگ تو میں جگوار دیواں. او دی جتی او تو میں پگوار دیواں.
او دی جتی ادوں میں پگوار دیواں تے شارگ دی او رگوار دیواں مدینے دے پھل دوں چمنوار دیواں او ایسے نبی دوں ودنوار دیواں میں ان الفاظ تے اکتفا کرنا اللہ منو تو انو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین